الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين ہے صدقے میں جاواں وڈیاں حکمت والیاں ہے صدقے میں جاواں وڈیاں حکمت والیاں کسے اونچا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی نو
بچا لیا ہرگز نہ سمجھ آوے تیری تدبیر دی جھونک حبیب والے سینے نو ٹھار دے ہر قسم دی حمد و ثنا وڈیائیاں کبریائیاں اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے درود و سلام جگہ دے پیر رب دے حبیب شیمہ دے ویر سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے ہون محترم دوستو بزرگوں اور پردے دے اندر سنن والی میری نہایت معززات مکرمات اسلامی روحانی ماں بہنوں آج دائے عظیم و شان خطبہ جمعۃ المبارک گزشتہ جمعے نبی پاک علیہ السلام دی آمد تو پہلے دے حالات واقعات بیان کیتے سے اور اللہ پاک نے نبی پاک دی آمد نو ساڑھے واسطے بطور احسان ذکر کیتا قرآن پاک دے اندر کہ اسی اس وقت دے اندر اس حالات دے اندر اپنے پیغمبر نو مبعوث کیتا ہے جدوں لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے سے فَأَنْقَذَكُمْ مِنْهَا پھر اس میرے پیغمبر نے تو جہنم دے کنارے تو بچا کے جنت دے حقدار تے وارث بنایا قوم دا رہبر تے معلم بنایا آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ آمد مصطفیٰ اور نام مصطفیٰ بیان کروں گا دعا کیجئے اللہ پاک میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور پھر سن سنا کے سارے نو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے اللہ پاک نے جو رسول سانو عطا کیتا ہے جس رسول دے سانو امتی بنایا ہے اس نبی دی سیرت بھی با کمال ہے آپ دی صورت بھی با کمال ہے آپ دا جسم بھی بے مثال ہے سونے پیغمبر دی جان بھی بے مثال ہے آپ دی ہستی بھی بے مثال ہے سونے پیغمبر دی بستی بھی بے مثال ہے آپ دی ذات بھی بے مثال ہے سونے دی بات بھی بے مثال ہے آپ دا حسن و جمال بے مثال ہے آپ دا جلال اور کمال بھی بے مثال ہے آپ دا علم او بھی بے مثال ہے سونے پیغمبر دا حلم او بھی بے مثال ہے آپ دا نام بھی بے مثال ہے آپ دا کام بھی بے مثال ہے سونے پیغمبر دا کلام بھی بے مثال ہے اور آپ دا غلام جیڑا ہے وہ بھی بے مثال ہے سونے پیغمبر دے نال جیڑی جیڑی چیز جوڑ کے اللہ پاک نے عزتاں عظمتاں شاناں عطا کر دیتیاں آئیے توجہ کیجئے میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد سونے پیغمبر اجے دنیا تے نہیں آئے اللہ پاک نے شان مقام دیکھو کتنا عطا کیتا ہے دنیا تے نہیں آئے تے چرچے پہلے شروع نے دنیا تے کوئی بندہ بھی ہے کسے بندے دی سیرت تے کتاب لکھی جائے نا بندہ ٹور جاوے فوت ہو جاوے پھر بندے دے زندگی دے کارنامے لکھ دینے کہ ایس بندے دے زندگی دے کارنامے آنے ایس بندے نے زندگی دے اندر کام کیتے نے لیکن قربان جاواں جیڑا پیغمبر اللہ پاک نے تونوں تے مینوں عطا کیتا ہے اجے دنیا دا وجود نہیں بنیا اجے دنیا دا نام و نشان نہیں ہے لیکن اللہ پاک نے اس پیغمبر دی عظمت دے بریرے لہرا دیتے پیغمبر دی عظمت نو بیان کر دیتا کدوں کیتا آئیے سنیے اللہ پاک نے عالم ارواح دے اندر روحاں نو جمع کیتا سارے انساناں دیاں روحاں نو جمع کر کے تے اللہ پاک نے
انہاں روحاں دے کولو ایک وعدہ لیا، انہاں روحاں دے اندر تسی بھی شامل میں بھی شامل، جڑے گزر گئے وہ بھی شامل، آن والے بھی شامل سے، انہاں سارے دے کولو اللہ پاک نے ایک وعدہ لیا، وہ وعدہ کیسے فرمایا الستو بربکم، اے لوگو کیا تسی مینوں اپنا رب من دے جائے، کیا تسا مینوں اپنا رب تسلیم کر دے جائے، کیا تسی مینوں اپنا حاجت روا مشکل کشا سمجھ دے جائے۔ عقیدہ توحید دی بات ہو رہی ہے۔ اللہ پاک نے عالم ارواح دے اندر جڑے پہلے کانفرنس کیتے ان دا عنوان رکھیا عقیدہ توحید، توحید دے موضوع تے بات کیتی۔ اللہ پاک نے فرمایا الستو بربکم، لوگوں کیا تسی مینوں اپنا رب من دے جائے، کیا تسی مینوں اپنا داتا تسلیم کر دیو۔ اللہ پاک نے وعدہ لیا ساڈے کولوں، ساری کائنات دے لوگ بول کے کہندے نے قالو بلا، اللہ کیوں نہیں اسا تینوں اپنا مشکل کشا بھی من لیا، اللہ تینوں اسا اپنا حاجت روا بھی من لیا۔ وکھری گل ہے اوتھے عالم ارواح دے اندر وعدہ کر کے بھول گئے وعدہ، کئیاں نے تھر داتے بنا لے، کئیاں نے تھے مشکل کشا حاجت روا بنا لے، کئیاں نے بگڑیاں بنان والے بگڑیاں گوان والے بنا لے، لیکن کعبے دے رب دی قسم ہے اسی اج بھی اس وعدے تے قائم جڑا اللہ دے نال کیتا سے الستو بربکم، اللہ تینوں اسا اپنا رب بھی من لیا، مشکل کشا بھی من لیا، اللہ حاجت روا بھی من لیا، اللہ بگڑیاں بنان والا بھی من لیا، اللہ بگڑیاں گوان والا بھی من لیا۔ اچھا اے بات نبڑ گئی، پھر اللہ پاک نے کوئی اور کانفرنس کیتے ہوئے، اس کانفرنس دے اندر کو عام بندہ نہیں، توجہ میرے وال رکھیا جائے، عام بندہ نہیں اس کانفرنس دے اندر، بلکہ اللہ پاک نے اس کانفرنس دے اندر 1,24,000 انبیاء نو بلایا، نبیاں نو بلایا، صرف نبیاں نو بلا کے اللہ پاک نے میرے آدم موسیٰ عیسیٰ آگے جی جی اللہ جی آگے ہم فرمایا پھر میرے نالیکم وعدہ کر لو، وعدہ کیا ہے، تیسرا سپارہ اٹھائیے، اللہ دا قرآن کہندہ جائے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ، اور میرے نبیوں سن لو، توڑے نال میں وعدہ تسی میرے نال وعدہ کرو کہ تسی اپنیاں توڑیاں نبوتاں بھی چل دیاں پیاں، توڑیاں شریعتاں بھی چل دیاں پیاں ہونا، ثم جاءکم رسول مصدق لما معکم، فرمایا کہ پھر آن والا آخری رسول آ جاوے، آن والا آخری محبوب آ جاوے، پھر تساں کرنا کہ مصدق لما معکم، تساں اس نبی دی تصدیق کرنی ہے، تساں اس نبی دی تصدیق کرنی ہے، لا تؤمنن بہ، تساں اس نبی تے ایمان بھی لے کے آنا ہے، والا تنصرنا، تساں اس نبی دی مدد بھی کرنی، یعنی کہ اے میرے نبیوں اپنیاں نبوتانو چھوڑ دینا ہے، اپنیاں شریعتانو چھوڑ دے، جس نبی دی بھی نبوت دے اندر میرا پیغمبر آ جاوے، وہ نبی اپنیاں نبوتانو چھوڑ دے گا، اپنیاں شریعتانو چھوڑ دے گا، میرے اس نبی دا کلمہ بھی پڑھے گا، میرے اس نبی دی تصدیق بھی کرے گا اور مدد بھی کرے گا، میرے نالا جو وعدہ کر لو، تونوں نبوتاں بھی دیواں گا، تونوں شریعتاں بھی دیواں گا، عزتاں بھی دیواں گا، مقام بھی دیواں گا، وعدہ کرو عالم ارواح دے اندر، قال اقررتم، کیا میرے نال تسی اقرار کر دے جے، وعدہ کر دے جے، وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا،
سارے نبیاں نے کہ اللہ اساں تیرے نال وعدہ کرنے پیا ساڈی نبوت دے اندر ساڈی شریعت دے اندر تیرا آخری نبی آ جاوے اسی اپنی نبوتاں دے تاج اتار دیواں گے اسی اپنی شریعتاں دے تاج اتار دیواں گے بلکہ تیرے اس نبی دا کلمہ پڑھ لواں گے. اچھا پھر اللہ پاک نے کو اور گل کر چھوڑی گل مکا دیتی اللہ پاک نے فرمایا فمن تولا بعد ذالک فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. فرمایا کہ میرے نبیو اگر تسی اس وعدے تو پھر گئے اگر تسی اس وعدے تو مکر گئے میں توڑا نام نبیاں دی لسٹ چوں کٹ کے فاسقان دی لسٹ چ پا دیواں گا. پتہ جے سامنے کون کو عام انسان نہیں بلکہ جد الانبیاء بھی سامنے کھڑے نے ساری کائنات دے باپ سیدنا آدم بھی کھڑے نے موسیٰ بھی کھڑے نے عیسیٰ بھی کھڑے نے سارے نبیاں نو اللہ پاک نے دو ٹوک الفاظ اندر فرمایا میرے نبیو اگر تسی اپنے وعدے تو مکر گئے پھر میں توڑا نام نبیاں دی لسٹ چوں کٹ کے تے فاسقان دی لسٹ چ پا دیواں گا. لے پھر کدے اے تا موقع نہ بنیا کہ اللہ پاک نے کسے نبی دی شریعت دے اندر نبی پاک انہوں مبعوث کیتا لیکن پھر اللہ پاک نے اس وعدے دا اقرار بھی کروایا. اللہ پاک نے مسجد اقصی دے اندر 1,24,000 انبیاء نو جمع کیتا تے جمع کر کے نماز قرآن دا موقع آنگیا نماز پڑھان دا موقع آیا تے جناب ہون نبی سوچ دے پہنے کہ میں نو موقع ملیں گا لیکن اللہ پاک نے اس وعدے دیاں تکمیل نامی کرانیاں سے میرے بل ذرا توجہ کرے جو تڑپ جائے جائے وہ جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلح تے کوئی کھلو ہی نہیں سکدا. اور نبی پاک جو اندیاں کو مسلح دے کھلو سکتے اے جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلح تے کوئی کھلو ہی نہیں سکدا. اور ادھر نبی پاک نو حاضر بھی منی جاندے جے نبی پاک نو ناظر بھی منی جاندے جے مسلح تے آپ کھلوتے ہو ممبران تے آپ چڑھ کے کھلوتے ہو یا نبی پاک نو حاضر ناظر مننا چھڑ دے تے یا نبی پاک دے امامت دا اقرار کر لاؤ نبی پاک نو حاضر بھی مننا ہے تے مسلح تے بھی کھلونا ہے گستاخی دے فتوے ساڑھے تے آنا سن لاؤ جتھے نبی ہووے مسلح تے کوئی نہیں ہو سکتا. ہر رب کے تے جبریل سوہنے نو آؤ کے چلو آقا رب دا پیغام آگیا ہے سواری لی درد پھراں کا گیا ہے واقعہ پھڑن نو غلام آگیا ہے. جا اقصاچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے. اللہ پاک نے اس وعدے دیاں تکمیلاں کرا دیتیاں آنا سن لا اجے میرا پیغمبر دنیا تے نہیں آیا عظمتاں دے برے لہرا رہے شانہ اللہ پاک نے دے دیتیاں نبی پاک دی آمد تو پہلے خلیل اللہ دے بڑے پیارے پیغمبر جناب ابراہیم علیہ السلام بڑیاں آزمائشاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں اللہ پاک دا حکم آیا میرے خلیل چلو
بیت اللہ دیاں تمیراں کرو نال بیت اللہ دیاں تمیراں کرن واسطے حضرت ابراہیم علیہ السلام تے بیٹا اسماعیل شروع ہو گئے اللہ دے گھر نو تعمیر کر دے پہنے تعمیر مکمل ہو گئی اللہ پاک نو کہندے نے مالکان مزدوریاں بھی ملن گیا جی میرے خلیل کیوں نہیں ملن گیا منگنا منگ کی منگنا چاہنا ہے آج تک میں جو کیا تم وہی کر دیتا ابراہیم میں بیٹے دی قربانی منگی بیٹے دی قربانی دے دیتے ابراہیم میں وطن دیاں قربانیاں منگیاں وطن دیاں قربانیاں دے دیتیاں ماں باپ پہنا پائیاں دیاں قربانیاں دے دیتیاں ابراہیم میری خاطرہ کمدر چھلانگ لگا گیا آج میرا گھر بنائے بیت اللہ تے منگلا جو منگنا ہے تے صدای سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ پاک دے کے ہاتھوں اٹھائے نے دعا کرن والا خلیل اللہ آمین کہن والا ذبیح اللہ دعا کے کر دینے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیات کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَکِيمُ اللہ پاک دے کلوں دعاواں کر رہے منگدہ خلیل اللہ پہ آئے تے آمین ذبیح اللہ کہہ رہے اللہ تیرا آخر نبی کان آئے جتنوں تو سب نالوں زیادہ شانہ عطا کرنیاں نے اللہ میں تیرے کو دعاواں منگنا ماں اللہ آخری رسول میرے کھاتے پا دے آخری رسول وے میرے کھاتے پا دے منگنی چیز ہے نا رب کو منگنی تو وڈی منگے نا بندہ منگن لگیاں کادا شرمانا اللہ پاک دے کو منگنا تے دل کھول کے منگنا ہے ابراہیم علیہ السلام نے بھی منگی چیز تے چوٹی دی منگی ابراہیم علیہ السلام نے جد الانبیاء نے اللہ دے نبی دا سوال کیتا یا اللہ آخری نبی نو میری لڑی دے اندروں کر دے پھر اللہ پاک نے جناب ابراہیم دیاں دعاوانو قبول کیتا اور حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دے اندروں پاک پیغمبر علیہ السلام نو دنیا دے اندر مبوس کیتا اجے اے شانہ مقام پتہ جے کدوں دے نے نبی پاک اجے دنیا تے نہیں آئے نبی پاک اجے دنیا تے نہیں آئے اے شانہ مقام نے دے دنیا تے آم تو باپ دیاں شانہ مقام کی ہون گئے دے آنا سن لا کیسے اللہ دے نبی نے اللہ دا قرآن فرمان دے جے اللہ زینا آتیناہم الکتاب یعرفونہو کما یعرفون ابناءہم اے میرے نبی جی اے میرے پیغمبر جی اے یہود دو نصارہ تونو انج پہچان دینے انج توڑی کتابوں پہچان دینے جیویں اپنے پترانو پہچان دینے کیوں پہچان دینے کیونکہ اسی انہا دیا کتاباں دے اندر توڑے تذکرے کر دیتے ہیں کدے جناب زبور دے اندر پیغمبر دے تذکرے کدے تورات دے اندر پیغمبر دے تذکرے کدے انجیل دے اندر سونے پیغمبر دے تذکرے آنا سن لاؤ سیدنا جناب عطا بن یسار رحمہ اللہ تعالی بڑے مشہور تابعین ہیں اے جناب سیدنا عبداللہ بن عمر بن عاص دے کولوں پوچھتے ہیں اخبرنی ان صفات رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی التورات اے عبداللہ بن عمر بن عاص مینوں نبی پاک دیاں صفتاں بیان کرو نا جڑیاں تورات دے اندر نے تے جناب سیدنا عبداللہ بن عمر بن عاص بیان کر دینے کہ اللہ پاک نے پیغمبر نو عظمتاں دیتیاں اجے نبی پاک آئے نے تورات موسیٰ تے نازل ہوئی تے شانہ اللہ پاک نے پہلے دے چھڑیاں فرمایا جڑا آخری نبی آئے گا نا انہیاں صفتاں اے ہون گیاں حرزل الامیین
فرمایا حرزل للأمیین، اے تورات جے تورات جڑی اللہ پاک نے موسیٰ علیہ السلام تے نازل کیتی ہے، اے ان دے اندر تیرے پیغمبر دے تذکرے ہو رہے نے۔ حرزل للأمیین کہ دے تورات دے اندر اللہ فرما دینے انتا عبدی و رسولی، فرمایا تسی میرے بندے بھی ہو، تسی میرے رسول بھی ہو۔ فرمایا سمیتو کل متوکل، فرمایا اے بھی صفت نبی پاک دی اللہ نے تورات اندر بیان کیتے، لیسا بفزن ولا غلیظن، میرے پیغمبر غصے والے بھی نہیں، میرے پیغمبر دل دے بھی پیڑے نہیں، ولا ذخابن فی الاسواق، میرا پیغمبر بازاراں دے اندر شور و غل کرن والا نہیں، ولا یدفع بالسیئات السیئات، نبی میرا او جائے جڑا برائی دا جواب برائی نل نہیں دیندہ، ولیکن یعفو و یغفر، بلکہ معاف کرن والا ہے، بخشش کرن والا ہے، بخشش کرن والا ہے۔ اے اللہ پاک نے اپنے پیغمبر دیاں صفتاں تورات دے اندر نازل کیتیاں، انجیل دے اندر بھی میرے پیغمبر دے تذکرے اللہ پاک نے کر چھوڑے۔ اجے نبی پاک دنیا تے نہیں آئے، تورات دیاں باتوں ہو گئیں، انجیل دیاں ہو گئیں، آہو نبی پاک دی آمد دے قریب دے حالات تینوں بیان کرام۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے دادا دا نام جے سردار عبدالمطلب، سردار عبدالمطلب جڑا انہوں اللہ پاک نے بیت اللہ دا متولی بنایا ہویا ہے۔ سردار عبدالمطلب ایک دن جناب خواب دیکھ دے، خواب کے دے دے کہ میری کمر دے اندروں ایک زنجیر ظاہر ہوئی ہے، زنجیر نکلی ہے، وہ زنجیر ویدیاں مشرق تو لگ ہے، مغرب تک پھیل جاندی ہے، شمال تو لگ کے جنوب تک پھیل جاندی ہے۔ فرماندے کینے میں دیکھنا وہاں پھیرال وہ زنجیر جیڑی ہے ایک بڑے سونے درخت دیاں شکلیں تیار کر جاندی ہے۔ اے مولانا محمد اسحاق کاندھلوی رحمت اللہ علیہ انہوں نے اپنی کتاب دے اندر ذکر کیتا ہے، سن لو نا سن لو، کہتے ہیں پھر وہ بڑا سونا درخت بن جاندہ ہے، اینا سونا درخت سونا درخت کہ ان دے پتے انج سے جویں سورج نالوں روشن ہے۔ وہ جناب ویدیاں فرمایا کچھ لوگ اس درخت دے نال چمٹ جاندے نے، اور پھر کچھ لوگ آندے نے تے اندیاں جڑاں نوں کٹنا شروع کر دیندے نے، کچھ لوگ ان دے پتیاں نوں کٹنا شروع کر دیندے نے، لیکن اپنے مقصد دے اندر کامیاب نہیں ہوندے۔ تے ادھروں بڑا ایک سونا نوجوان آندا ہے، انہاں نوں روک دا اللہ دا واسطہ جے کیوں اس طرح کر دے پہ جائے، ویکھو نا کڈا سونا درخت ہے، کیویں دے پتے سورج وانگو چمک دے پے، کیوں انہاں پتیاں نوں نقصان پہنچا دے پہ جائے۔ تے سردار عبدالمطلب نے خواب دیکھیا تے جناب بڑا پریشان ہے، صبح ہوئی تے فوراً اپنے علماء دے کول چلا گیا، جا کے خواب دے تذکرے کیتے، خواب بیان کردہ ہے کہ جنہیں رات نو میں ایک خواب آیا ہے، اے خواب آیا ہے، میں خواب دے اندر دیکھیں ایسا زنجیر نکلی ہے، کہ جنہیں سردار جی اللہ پاک تنو ایک ایسا بیٹا عطا کریں گا، ایسا پوترا عطا کریں گا، جندیاں تمہ مشرق تو لگ کے مغرب تک ہون دیاں، جندیاں تمہ شمال تو لگ کے جنوب تک ہون دیاں۔ سونیا فرمایا سردار جی اللہ پاک توڑی نسل سے اندر ایسا فرزند پیدا کرے گا، مشرق والے بھی تعریفاں کرن گے، مغرب والے بھی تعریفاں کرن گے، شمال والے بھی تعریفاں کرن گے، جنوب والے بھی تعریفاں کرن گے، آسمان والے بھی تعظیم کرن گے، زمین والے بھی تکریم کرن گے۔ اللہ سردار جی ایسا اللہ تنو پوترا عطا کرے گا، ہواواں دے اندر ذکر ہوئے گا تے ان دا ذکر ہوئے گا،
فضاواں دے اندر ان دا ذکر ہوئے گا سردار جی مشرق اندر ان دا ذکر ہوئے گا مغرب اندر ان دا ذکر ہوئے گا عرب اندر ان دا ذکر ہوئے گا عجم اندر ان دا ذکر ہوئے گا فرشتے ان دا ذکر ہوئے گا عرش دے ان دا ذکر ہوئے گا جتھے جتھے خدا دا ذکر ہوئے گا اوتھے اوتھے مصطفیٰ دا ذکر ہوئے گا ایسیاں شانات مقامات اللہ پاک تیرے پوترے نو عطا کرے گا اجے میرا پیغمبر دنیا تے نہیں جی آیا پہلے شانات عظمتہ اللہ نے بیان کر دیتی اے بیکلا میرا مصطفیٰ فراد کیسی اللہ پاک نے عظمتہ دیتی عالم ارواح دے اندر اگر ذکر ہے تے مصطفیٰ دا ذکر ہے ابراہیم دیاں دعاواں دے اندر میرے مصطفیٰ دا ذکر موسیٰ دی تورات دے اندر میرے پیغمبر دا ذکر داود دی زبور دے اندر پیغمبر دا ذکر عیسیٰ دی انجیل دے اندر سونے پیغمبر دا ذکر آمینہ دے خوابہ دے اندر پیغمبر دا ذکر عبدالمطلب دے خیالات دے اندر سونے پیغمبر دا ذکر زمین تے دیکھئے تو ذکر مصطفیٰ آسمان تے نظران دڑائیے تے ذکر مصطفیٰ مسجد حرام دے اندر ذکر مصطفیٰ مسجد نبی دے اندر ذکر مصطفیٰ جناب دی زبان تے ذکر مصطفیٰ انسانہ دی زبان تے ذکر مصطفیٰ قرآن دیاں آیات دے اندر ذکر مصطفیٰ حوض کوثر تے ذکر مصطفیٰ پل صراط تے ذکر مصطفیٰ جنت دے دروازے تے ذکر مصطفیٰ جنت الفردوس دے اندر بھی ذکر مصطفیٰ اجے نبی پاک دنیا دے اندر نہیں جے آئے ایویں جناب نبی پاک دی آمد تو پہلا آپ دے والد محترم سردار عبداللہ او بھی دنیا تو جا چکے نے آپ دے باپ نو بھی ذبیح اللہ کیا جاندہ سے ایک الگ موضوع بیان کرانگے انشاءاللہ آپ دے باپ نو بھی ذبیح اللہ کیا جاندہ سے آپ دے باپ دنیا تے پہلے چلے گئے عام تو دنیا تو پہلے جا چکے نے تے جناب مائی آمینہ اللہ پاک نے انہوں امید نل کے تید تے خواباں دے اندر اللہ پاک دے طرفوں پیغام آ رہے نے آمینہ تینوں اسی ایک بیٹا عطا کرانگے اس بیٹے دا نام رکھنا ہے محمد صلی اللہ علیہ وسلم سردار عبدالمطلب دے خواباں اندر ذکر مصطفیٰ مائی آمنہ دے خواباں دے اندر مصطفیٰ دا ذکر تے بابا جی مولانا شیخ محمد سید الفتح رحمت اللہ علیہ تڑپے تے ترجمہ کر دینے اجے شکم مادر وچ ہے سن پیغمبر کئی وارث تیاں خواب دے اندر مائی آمینہ انو بتایا گیا سے قدرتوں سبق سکھایا گیا سے آمینہ اور تیرے بیٹے جیا کروڑی نہ لکھی تو اس لڑکے دا نام محمد ہی رکھی صلی اللہ علیہ وآلہ وسلم چنانچہ جدو سونا دنیا تے آیا تے سونے نے نافر محمد ہی پایا صلی اللہ علیہ وآلہ وسلم بڑا نیارا ہے نام محمد بڑا پیارا ہے نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے سنے پیغمبر دا نام بھی رکھ دیتا ذاتی نام رکھے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
سونے پیغمبر پھر جدوں دنیا دے آئے پھر اللہ پاک نے سونے پیغمبر دا نام بھی خواتاؤں کیتا محمد دا مانا کی جائے محمد دے نام دا مانا کی جائے محمد دے نام دا مانا تعریف کیتا ہویا آتے نو ہور ایک نبیاں دے مانے دس دے ماں انہاں دے نامہ دے مانے کی نیب حضرت آدم علیہ السلام ساری کائنات دے باپ نے انہاں دے نام دا مانا جے گندمی رنگ والا دوسرے نبی سیدنا نو علیہ السلام انہاں دے نام دا مانا جے آرام اور سکون جے جناب آگے ابراہیم علیہ السلام انہاں دے نام دا مانا جے قومہ دا باپ اگے جناب آگے اسماعیل دے نام دا مانا میری فریاد سن اگے جناب آگے سیدنا اسحاق ابراہیم علیہ السلام انہاں جناب بیٹے نے انہاں دے نام دا مانا اسحاق دا مانا ہنسنے والا تو جناب آگے یعقوب دا مانا پیچھے آن والا یہ تو بعد انہاں دے بیٹے اسحاق دا مانا مزید انہاں دے نام دا مانا جائے اگے جو جناب موسیٰ علیہ السلام دے نام دا مانا پانی سے نکالا ہوا اگے جو جناب یحییٰ علیہ السلام دے نام دا مانا عمر دراز اللہ عمر لمبے کرے دے اگے جناب آگے عیسیٰ دا مانا سرخ رنگ والا اے نبیاں دے نامہ دے مانے لیکن میرے پیغمبر دے نام دا مانا سن لو میرے پیغمبر دے نام دا مانا جے تعریف کیتا ہویا جندیاں تعریفاں اپنے بھی قرار جندیاں تعریفاں بیگانے بھی قرار جندیاں تعریفاں احباب بھی قرار جندیاں تعریفاں اصحاب بھی قرار جندیاں تعریفاں واقف بھی قرار جندیاں تعریفاں ناواقف بھی قرار جندیاں تعریفاں مسلمان بھی قرار جندیاں تعریفاں غیر مسلم بھی قرار جندیاں تعریفاں منن والے بھی قرار جندیاں تعریفاں نہ منن والے بھی قرار جندیاں تعریفاں مکہ دے مشرق بھی کرانا جنیاں تعریفاں یسرب دے یہودی بھی کرانا جنیاں تعریفاں دنیا دے عیسائی کرانا جنیاں تعریفاں ایران دے مجوسی کرانا جنیاں تعریفاں ہندو بیان کرے جنیاں تعریفاں سکھ بیان کرے جنیاں تعریفاں افغانی کران تورانی جنیاں تعریفاں کران پاکستانی جنیاں تعریفاں کران ترکمانی جنیاں تعریفاں کران عربی جنیاں تعریفاں کران اجمی جنیاں تعریفاں کرن انسان جندیاں تعریفاں کرن حوان جندیاں تعریفاں کرن فرشتے جندیاں تعریفاں کرن جنات جندیاں تعریفاں کرن جمادات جندیاں تعریفاں کرن نباتات جندیاں تعریفاں کرن جبریل جندیاں تعریفاں کرن اسرافیل جندیاں تعریفاں کرن صحابی جندیاں تعریفاں کرن وہابی جندیاں تعریفاں کرن حسان صحابی جندیاں تعریفاں کرن نعمان جندیاں تعریفاں کرے زمین والے تعریفاں کرن آسمان والے تعریفاں کرن ساری کائنات جندیاں تعریفاں کرے جگدار رب جندیاں تعریفاں کرے انہوں کہیں دن محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ نا سن لو میرے پاک پیغمبر علیہ السلام دے ذاتی نام نو اللہ پاک نے قرآن دے اندر 4 مقامات تے بیان کیتا میرے بل توجہ رکھیا جے جا کے ذرا بیٹھنا ہے پہلا مقام اللہ پاک نے 4تھے سپارے دے اندر فرمایا وما محمد الا رسول یار بھول گیا یہ تھوڑے بلند آواز نال کہو نا سبحان اللہ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا مات او قتل انقلبتم علی اعقابکم دوسرا مقام سنیے دوسرے مقام دے اللہ پاک فرماتے ہیں ما کان محمد
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ تیسرا مقام سنیے، تیسرے مقام تے اللہ پاک فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم۔ چوتھا مقام سنیے، اللہ پاک فرماتے ہیں، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار۔ پاک پیغمبر علیہ السلام دے ذاتی نام نو اللہ پاک نے 4 مرتبہ قرآن پاک دے اندر کے نازل کیتا، 4 مرتبہ بیان کیتا۔ آئیے نا جناب، پھر سونے پیغمبر علیہ السلام وقت آیا کہ میرے پاک پیغمبر علیہ السلام مائی آمینہ دی گود چمکے اس دنیا کائنات دے اندر تشریف لے کے آئے، کفر دے اندھیرے مٹ گئے۔ پاک پیغمبر علیہ السلام دنیا تے آئے، انہاں بچیاں نو زندہ درغور کیتا جاندہ سے ایک امید مل گئی۔ ایویں جناب پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے آئے، اے جناب جہنم دے کنارے تے پہنچے ہوئے، جنت دے حقدار تے رہبر بن گئے۔ آؤ نا جناب پاک پیغمبر علیہ السلام اس دنیا کائنات دے اندر تشریف لے کے آئے، جویں جویں خواباں دے اندر آئے انہوں نے دسیا گیا سی ان دے مطابق سردار عبدالمطلب نے پاک پیغمبر دا نام رکھیا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جناب پاک پیغمبر 7 دن دے ہوں گئے، ادھروں جناب عقیقہ رکھ دیتا، دعوت کیتے، مکے دے بڑے بڑے چودھریاں نو بلا لیا، مکے دے بڑے بڑے سردار دعوت آن کے بیٹھے نے۔ ادھروں جناب سردار عبدالمطلب نو کہیں دے نے سردار جی آؤ نظرات سانوں میں دکھاؤ پوترہ کیویں دا جائے۔ تے مولانا سید الفت رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ کر دینے، اے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بھیندے نے سارے محمد دادا نو کہندے نے سارے، اے عبداللہ دی بھن کے جو ہے آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا، دادے نے سنیا تے اگوں سنایا، میں اس لڑکے دا نام محمد رکھایا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نام محمد سنیا پریشان ہو گئے، کیونکہ انہوں نے پہلی مرتبہ محمد دا نام سنیا سے کہنے نے سردار جی اساں کی سننے بیاب، اے عبداللہ عزدہ رکھ دو یا عبد منافع، اے پھر بھی تہندے کوئی گل باتے۔ سردار جی کیویں دا نام محمد رکھ دیتا جائے، عبدالعزہ رکھو یا عبد مناف رکھو، پھر تا سمجھ جاندی نا گل، اے کیویں دا عجیب نام رکھ دیتا جے، اے ساڑھے تے نزدیک اوکھا جے آئے، اے ساڑھے تے نزدیک نوکھا جے آئے۔ سردار عبدالمطلب نے دلیلہ نہیں دیتی ہیں۔ اچھا گل سنو، جدو بندے دے پلے کو چیز ہوئے نا انہوں دلیلہ دین دی لوڑ ہوں دی،
اور نہیں دلیلہ دین دی لوڑ ہوندی وہ تو بندے دے کم بول دینے بندے دے پلے کوئی شے ہوئے نا تے پھر انہوں دلیلہ نہیں دینیاں پیندیاں قسمہ نہیں دینیاں پیندیاں اس بندے دے کم بول دینے سردار عبدالمطلب نے کوئی گل نہیں کیتی کوئی بات نہیں کیتی کوئی صفائی نہیں دیتی سردار بیٹھے نے مکے دے سردار عبدالمطلب نے کہتا ہے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی وچ چک کے لے آئے یار تڑپے نہیں پہ خدا دی قسم پیغمبر دا ذکر سندے پہ جے اس پیغمبر دا ذکر جڑا ساری کائنات تو اللہ تے افضل ہے وہ دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی وچ چک کے لے آئے تے بڑی پیاری گل کی تھی تڑپ جائے جے تھوڑا ذوق بیان کرے گا لگے کین سب نو نظر رات چکو لگے کین سب نو اکھاں چکو میرے سونے بچڑے دا مکھڑا تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں تُسی دسو توڑے سارے آندیاں ٹھریاں نی اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں بڑا پیارا جملہ جگہ تڑپ جایا جائے اور کسے گل دے دسو کسر رہی گویا محمد دمانا صفت کے تہویا جا حسن محمد دیکھتے نظارے جا حسن محمد دیکھتے نظارے کوئی گل نہ کیتے تے چپ ہو گئے سارے پاک پیغمبر دے حسن نو تکیا پاک پیغمبر دے حسن نو تکیا کہ واقعی یار واقعی محمد نام پھبدا ہے محمد نام سجدہ ہے محمد نام پھبدا ہے اللہ پاک نے ایسیاں عظمتاں دیتیاں اپنے پیغمبر نو ایسیاں شانہ دیتیاں اپنے پیغمبر نو ذرا تڑپ جائے جائے میری گل گئے سونے نبی دا سونا نا تے ایڈا سونا نا کوئی نام سونے نبی دا سونا نام تے ایڈا سونا نام کوئی نام پڑھئے تے تامی سونا پڑھئے تے تامی سونا لکھئے تے تامی سونا پڑھئے تے تامی سونا لکھئے تے تامی سونا سنیے تے تامی سونا سنیے تے تامی سونا دسیے تے تامی سونا لکھئے تے تامی سونا پڑھئے تے تامی سونا سنیے تے تامی سونا لکھاں چوالا قسماں تے ایڈا سونا نا کوئی نا لکھاں چوالا قسماں تے ایڈا سونا نا کوئی نا تے ایڈا سونا نا کوئی نا اے نا اے پیارا رب دا اے نا اے پیارا رب دا اے نام زیور جھگ دا محمد تو بغیر نام پیارا نہیں لگدا اے نام پیارا جھگ دا اے نام زیور جھگ دا اے نا پھب دا دل خوش ہو جاندہ سب دا صفتاں کردہ تاں تے ایڈا سونا نا کوئی نا تے ایڈا سونا نا کوئی نا سونا ہے نام اس دا سونا ہے نام اس دا سونا ہے کام اس دا سونا ہے نام اس دا سونا ہے کام اس دا حوضے کو سردہ لوگوں حوضے کو سردہ لوگوں سونا ہے جام اس دا صدقے میں واری واری جاتے ایڈا سونا نا کوئی نا
ایڈا سونا نہ کوئی نہ پڑھیے تے تاوی سونا پڑھیے تے تاوی سونا لکھیے تے تاوی سونا دسیے تے تاوی سونا سنیے تے تاوی سونا لکھا چوالا قسمات ایڈا سونا نہ کوئی نام تے ایڈا سونا نہ کوئی نام ایسیاں اللہ پاک نے پیغمبر نو عزتاں تے عظمتاں دتیاں ایسیاں پیغمبر نو اللہ پاک نے شاناں دتیاں فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ پاک نے اتنیاں شاناں تے عظمتاں اپنے پیغمبر نو عطا کر چھوڑیاں اللہ پاک نے سونے پیغمبر دا نام محمد وے رکھیا تے احمد وے نام رکھیا پھر ایسیاں جناب تعریفاں کیتیاں ایسے مقام اللہ پاک نے دیتا ہے ایسے پھر اللہ پاک نے وعدہ کیتا ہے فرمایا سونے جتھوں تک خدا دے خدائی ہوئیں گے اتھوں تک مصطفیٰ دے مصطفیٰ ہوئیں گے وعدہ کر دیتا اللہ پاک نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا سا تیرے ذکر نو بلند کر دیتا تیرے ذکر نو بلند کر دیتا اتھوں تک جتھوں تک میں خدا دے خدائی اتھوں تک مصطفیٰ دے مصطفیٰ ہے فرمایا سونیا سیو نماز نے قبول کرانگے جن دے اندر تیرا تذکرہ نہیں ہوئے گا سونیا نکاح قبول نہیں ہوئے گا جن دے اندر تیرا تذکرہ نہیں ہوئے گا سونے اور جنازہ قبول نہیں ہوئے گا جن دے اندر تیرا تذکرہ نہیں ہوئے گا سونے آسی قبر دا حساب قبول نہیں کرانگے جن دے اندر تیرا ذکر نہیں ہوئے گا ایسے اللہ پاک نے وعدے کیتے فرمایا سونے اور اذان نہیں ہوئے گی جن دے اندر تیرا نام نہیں ہوئے گا وہ اندر ورفعنا کے اتاب وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب تو اچھا شان پایا سلطان نے گھر گھر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا کال جے ٹاردا جدوں میرے پیغمبر دا نام آوے اچھی آواز دے نال درود پڑھیا کرو سانو تا پہلے لوگ کہندے نے درود دے منکر کوئی کہندے نے درود دا منکر کوئی کہندے نے وڈے پائی جیسا نبی پاک نو سمجھے نے کئیاں نے فتوی لائے نبیاں دے جناب منکر کئیاں نے کہے ولیاں دے منکر کئیاں نے کہے اہل بیت دے گستاخ نے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا منبر تے کھڑا وا ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پانچ نہیں ہزاراں وڈے پائی ہون نبی پاک دے پیران دی خاک دے قربان کر دیں گے تو کہنا وڈے پائی جیسا مقام دیں دے ہو نبی پاک دا نام آوے بلند آواز نال درود پڑھیا کرو ہے اندر ورفعنا کے اتاب وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب تو اچھا شان پایا سلطان نے گھر گھر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا صلی اللہ علیہ وآلہ وسلم ہے چار چفیرے پینیال سونے دیاں دھمانی
ہوئے چار چفیرے پیاں سونے دیاں دمانی خلقا مٹھا سو شہد کر دیتا ڈمانی اللہ چلے آوے موقع میں قدم جا چمانی اللہ جلے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام یتر ہو جائے زمان یتر فضل غفار دام نام محمد والا کال جیٹھار دال سن لو پھر سن لو کتوں تک اللہ پاک نے پیغمبر نو عزتاں دیتیاں کتوں تک پیغمبر نو عظمتاں دیتیاں الکو ملکوں آن والا ویکھنا ہے اللہ تینو حرم دے اندر لے جاوے اے اتے کھلو کے درا مارو تیان جی ایتھے دنوں جناب پویا اصل دے لوگ نظر آن گے جناب لاہور چلا جائیں گے لاہور دے لوگ نظر آن گے عرب دے اندر چلا جا ہے اتے کھلو کے ذرا مارو تیان جی ہاوے چیٹور پھر دے ویکھو عربی جوان جی ہے گورے تے سونے ویکھو رومی پلوان جی شامیاں دا رنگ ویکھو شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا کال جیٹھار دا وہ سامنے رنگاں والے ہندوستانی جے ہوئے سامنے رنگاں والے ہندوستانی جے مدرے تے پھینے ناک چینی جاپانی جے ہے زلفاں تکھیاں والے اے لوگ ایرانی جے پر ہر ایک کی مرید ویکھو جتوں بھی آیا کائنات دن جڑے بھی جناب خطے تو آیا پر ہر ایک کی مرید ویکھو جگان دے پیر دا نام محمد والا کال جے چیر دا اے میرے پیغمبر جائد ندیاں شانہ اللہ پاک نے قرآن دے اندر بیان کی دیا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِّتُمْ سُنَّا إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا کہتے ہیں اللہ پاک دا قرآن کہندہ جنون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم
کہ دے اللہ پاک دا قرآن پیغمبر دی عظمتاں قرآن دے اندر لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک دے کلو دعا ہے جو کچھ سنا اللہ پاک سنو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ۔